الحمد لله، الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول۔ عزیزانِ محترم، جیہڑے بھائی مینوں ملن آؤندے او، کوشش کریا کرو کہ ذرا جلدی آ جاوے، کیونکہ جمعے نوں لیٹ ہو جانے آں اسی۔ انشاءاللہ ہن سردی دا موسم آ گیا اے، تو جمعہ جیہڑا اے اوہ سانوں پڑھانا چاہیدا اے 2 بجے۔ چلو 2:15 ہو جانے، اس توں لیٹ نہیں کرنا چاہیدا۔ تو آپ ذرا ملن والے بھائی جلدی آ جاویا کرو، اگلے جمعے تے انشاءاللہ اسی کوشش کرنی اے کہ اسی وقت دی پابندی کریے۔ اچھا جی، عزیزو اور ساتھیو، مسئلہ ہے کہ ایمان، اسلام اور دین، ایہہ ترے الفاظ نیں، انہاں دا اطلاق، امپلیمنٹیشن مختلف چیزاں تے ہوندا اے۔ ویسے اک ہی چیز نیں، لیکن شعبے نیں۔ ایمان انسان دے باطن وچ ہوندا اے۔ ایمان، اسلام، جیہڑا ایمان اے، اوہ انسان دے اندر ہوندا اے۔ اور ایمان دا وجود نہیں ہوندا۔ ایمان دا وجود، ایمان کیفیت اے۔ ایمان اک کیفیت اے، جس طرح غم کیفیت اے، خوشی کیفیت اے، غصہ کیفیت اے، ایہہ اک دائمی کیفیت اے جیہڑی مومن دے قلب دے اندر، اس دے وجود دے باطن دے اندر ہر وقت موجود ہوندی۔ اور کسے وقت وی اوہ اندروں جدا نہیں ہوندی۔ متکلمین نے ایہدے اتے بڑی بحث فرمائی اے کہ ایمان ضعیف ہوندا اے یا قوی ہوندا اے، ایمان گھٹدا اے یا ودھدا اے۔ ایہہ متکلمین دی بحث اے، ایہدے اتے ساڈا ایہہ بحث اج دی گفتگو دی نہیں۔ اسلام بندے دے ظاہر تے ہوندا اے۔ حضور پاک نے فرمایا، بني الإسلام على خمسة، اسلام دی بنیاد پنجاں چیزاں تے، نماز، روزہ، حج، زکوٰۃ، کلمہ۔ ایہہ پنج چیزاں اسلام نیں، اور انہاں پنجاں نوں تسلیم کرنا دلوں، اور اللہ دے نبی نال عشق کرنا، اللہ دی ذات تے عقیدہ رکھنا، ایہہ ایمانیات نیں۔ آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ انہاں چیزاں تے یقین رکھنا، اقرار باللسان وتصدیق بالقلب کرنا، ایہہ چیزاں اندر ہوندیاں نیں، ایمان انہاں نوں سدے نیں۔ انہاں نوں ظاہر کرنا ارکانِ اسلام دی صورت وچ، یعنی نماز پڑھنا، روزہ رکھنا، ایہہ اسلام۔ ایمان وی آ گیا تے اسلام وی آ گیا، مگر دین اجے اس توں اگلے پاسے۔ سر، توجہ ہے تہاڈی؟ دین اس توں اگلے پاسے، اور اوہ دین کی ہے جس نوں اسی دین کہنے آں؟ تو بھائی صاحب، دین انسان دا رویہ ہے۔ میرے مرشد بابا فرید الدین مسعود گنج شکر آپ فرماندے نیں، دنیا اتے رکھ فریدا، ایسا بہن کھلون، توں ہوویں تے ہسے دنیا، توں جاویں تے رون۔ بھائیا، زندگی دا مزہ ایہہ نہیں، میں کھانا نا روٹی، ایہہ میری ضرورت اے۔ جے میں کسے نوں کھلا دینا تے ایہہ دین اے۔ اے بھائی صاحب، پرابلم ایہہ وے، مسئلہ ایہہ وے، تقریراں، تبلیغاں، نعرے ہر کوئی ماردا اے، اپنے فرقے دی تبلیغ ہر کوئی کردا اے۔ افسوس اے کہ منبر توں دین دی تبلیغ نہیں ہوندی۔ پہلے بندیاں نوں دین تے سکھاؤ، تے دین کی ہوندا اے؟ بندیاں نوں، یقین کرو، بندے انگریزاں نوں ویکھ کے آہندے نیں، "یار، ایہہ کڈے چنگے بندے نیں، ایہہ کی چنگے نیں؟ او جی، بندیاں دے حق بڑے ادا کردے نیں۔" اوہدی وجہ ایہہ وے کہ سانوں انگریز ساڈے سامنے نیں، ساڈے سامنے ساڈا دین رکھیا ہی نہیں گیا کہ ساڈا دین ہے کی۔ سانوں تے اس گل تے بحث ہوندی اے نا بھئی، ہتھ کتھے بنھنے نیں، توں نماز وچ ہتھ کتھے بنھنے نیں، تبلیغ ایہدے تے ہو رہی۔ تو ٹھیک ہے، اچھی بات ہے، میں ایہہ نہیں آہندا کہ تبلیغ نہ کرو، لیکن پہلے تھوڑی جیہی تبلیغ دین دی وی ہونی چاہیدی، بھئی ساڈا دین کی اے۔ اگر کسے بندے دا دین چیک کرنا اے، اسلام چیک کرنا اے، ایمان چیک کرنا اے، ایمان چیک کرنا ہووے تے ویکھاں گے ایہنوں حضور نال محبت کنی۔ ٹھیک اے، اسلام چیک کرنا ہووے تے ویکھاں گے کہ بھئی ایہہ بندہ نمازاں پڑھدا اے، اپنی فصل دا عشر دیندا اے، زکوٰۃ دیندا اے، تو بھئی مسلمان تے ہے۔ دین چیک کرنا ہووے تے کراں گے کہ ایہدا نوکر کی آہندا اے۔ اگر ایہدے تھلے پنج بندے کم کردے نیں، اوہ ایہدے بارے کی آہندے نیں؟ ایہدے رشتے دار ایہدے بارے کی آہندے نیں؟ اک جملہ نوٹ کر لو، کجھ رشتے دار ابو جہل دی طرح ہوندے نیں، کجھ رشتے دار ابو لہب دی طرح ہوندے نیں۔ انہاں محمد عربی نوں وی نہ منیا، تو اسی کیہڑے کھیتے دی مولی آں، بس سانوں سارے من لئے۔ پر کجھ منن والے وی تاں ہونے چاہیدے نا، بھئی پیارا اے، چنگا بندہ اے، نیک اے، ساڈے نال جدوں وی کوئی کم ہووے، بھلائی دے کم۔ بھائی، سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ تو سارے تے رسول اللہ توں مطمئن نہیں ہو سکدے، اسی کیویں ہو سکنے آں جیہڑے بے عیب؟ ویکھنا ایہہ ہوندا اے کہ ساڈا ہمسایہ، اگر میں کبوتر دا شوق کرنا، مینوں کبوتراں دا شوق اے، تو بھئی میں کر لیواں، مینوں ثواب ملدا اے، گناہ ملدا اے، میرا تے میرے رب دا معاملہ اے۔ لیکن جدوں تسی اپنی چھت تے چڑھ کے کبوتر اڈاندے ہو تے نال دیاں گھراں نوں تکلیف دیندے ہو، تے ایہہ سوشل ایول اے، معاشرتی برائی اے۔ تسی دوجیاں نوں تکلیف دے رہے ہو، تسی اچھے آدمی نہیں۔ کبوتر اڈانا گناہ اے، لیکن ایہہ اس توں وی وڈا گناہ اے کہ تسی دوجیاں دے گھراں وچ جھانکدے ہو اور انہاں دی تکلیف دا سبب بندے ہو۔ آپ ڈیک سنو، گانا سنو، گانا سنن دا گناہ اے، لوو۔ لیکن جدوں تسی اوہدی آواز اینی اچی کردے ہو کہ سارے محلے نوں تنگ کردے ہو، تو فیر تسی صرف گانا سنن دا گناہ نہیں کر رہے، فیر تسی پورے ماحول نوں گندا کرن دا گناہ کر رہے ہو، اور ایہہ بہت بڑا گناہ اے۔ حضور فرماندے، حشر دا دیہاڑا ہووے گا، دو بکریاں آؤن گیاں میدان حشر وچ، اک دے سنگ ہون گے، اک دے سنگ نہیں ہون گے۔ اللہ تعالیٰ سنگاں والی بکری کولوں دوجی بکری دا حساب لوے گا۔ ہاں بھئی، سنگاں والی ایہہ بکری اے، توں ایہنوں کیوں ماردی سیں، تینوں سنگ ملے سن۔ اچھا، ہن مزیدار بات ایہہ کہ جانوراں توں حساب ہونا ہی نہیں۔ جانوراں توں حساب نہیں ہونا۔ اوہ غیر ذوی العقول نیں، انہاں چ عقل نہیں، جیہدے کول عقل نہیں، اوہدے کول حساب نہیں۔ جیہڑے بندے چ عقل نہیں، مجنون اے، اوہدا وی حساب نہیں۔ تو بھائی فیر ایہدا مطلب کی اے؟ اوہ مطلب محدثین آہندے نیں وے کہ کجھ بندے نیں تکڑے تے کجھ بندے نیں ماڑے۔ اس حدیث وچ بیان ایہہ ہو رہیا ہے کہ جیہڑے طاقتور لوگ نیں، انہاں توں پچھیا جانا ہے کہ ایہہ ماڑے سن، کمزور سن، تے انہاں نال زیادتی کیوں کرنا ایں؟ گل کر۔ گل تے ایہہ ہونی اے بھائی صاحب۔ اسی سمجھنے آں اسی ایتھے تکڑے آں تے ایتھے ہی ساڈی تھانے تھپانے چ گل مک جانی۔ گل تھانے تھپانے تے نہیں مکنی، گل حشر دے دیہاڑے مکنی۔ میں نمازاں نہیں پڑھیاں تے میرا نبی میرے تے شفقت فرمائے گا، میرا رب میرے تے شفقت فرمائے گا کہ میری عبادت آہی، نیس کیتی، میں چھڈاں نہ چھڈاں، ایہہ میرے رب دا تے اوہ میرا معاملہ ہے۔ لیکن میں جنہاں بندیاں نوں تنگ کیتا ہے، اوہ رب نہیں چھڈنا۔ ایہہ حقوق العباد دے زمرے چ آئے گا نا، تو ایہہ اللہ نہیں چھوڑنا، نہ رسول راضی ہونا اے، میری امت نوں تنگ کردا سی، ایہدے نال راضی نہیں ہونا۔ ساڈے اکثر بندے آہندے نیں جی، ساڈے کول ملازم ٹکدے نہیں، ملازم ساڈے ٹکدے نہیں۔ تو بھائی، انہاں نوں سنگل نہ نا مارو، محبت دے دھاگے نال بنھو۔ زبردستی دی، زور دی زنجیر نال نہ بنھو، پیار دے کچے دھاگے نال بنھو۔ انہاں دا دل کرنا اے شالا ٹٹے نہ۔ ہاں جی، کچھ ملازم فطرتاً ایسے ہوندے نیں کہ انہاں دی فطرت وچ بھگوڑا پن ہوندا اے، اوہ کسے کول وی نہیں ٹکدے۔ انہاں مہینے بعد بلی یار گھر بدلنا ہوندا اے، اوہ بندے دے پتر ہوندے نہیں۔ انہاں دا قصور نہیں، انہاں سارے، اوہ شاہ ہوراں کول وی آ جان تے انہاں انج ہی کرنا۔ انہاں دی گل نہیں۔ جیہڑے بندے دے پتر ہون گے، انہاں نوں پیار کرو گے تے ترے نسلاں چھڈ کے تہانوں ہی جان گے۔ میں اک تہانوں مثال دینا، میں اک بندے کول گیا، مینوں اوہدے نال کم سی۔ اوہ مینوں بندہ نہیں سی جاندا، مینوں تے نہ میں جاندا ساں اس نوں، پہلی واری ملاقات سی۔ اوتھے اسی انہاں کول گئے، انہاں دا ڈیرا سی، اوہدے ملازم مینوں ملے، انہاں نوں میں ویکھیا تے اس بندے مینوں دسیا کہ ایہہ جی تریجی پیڑھی ہے ساڈے کول ملازم۔ ایہہ ملازم ساڈے کول تریجی پیڑھی وچ نیں۔ میں اس توں بعد اس بندے دی چیکنگ نہیں کیتی بھئی ایہدے کولوں پچھاں توں کیویں دا ایں، تیرے معاملات کی نیں۔ میں کہیا جیہدے نوکر ترے پیڑھیاں رہیا اے نا، بندے دا پتر اے، ہن ایہدی ہور چیکنگ میں کی کراں؟ بس سمجھ آ رہی نا؟ ایہہ ہے دین۔ دین، اسلام اور ایمان، ایہہ الگ الگ چیزاں نیں۔ ایمان دا تعلق وی میری ذات نال ہے، اسلام دا تعلق وی میری ذات نال ہے، مگر بھائی صاحب، دین دا تعلق معاشرے نال ہے۔ تہاڈا معاشرے چ کردار اور رویہ کیسا ہے، تہاڈی ذات توں لوگاں نفع کتنا ہوندا ہے، ایہہ تہاڈے دین دا اظہار ہے کہ لوگ تہاڈی ذات توں تنگ نیں یا تہاڈے وجہ توں خوشی اچ نیں۔ تسی بدبو پھیلا رہے ہو یا خوشبو پھیلا رہے ہو، اس چیز نے تعین کرنا ہے تہاڈے دیندار ہون دا۔